السلام علیکم جی۔ جی جی۔ 2 کلو؟ تے اپڑاونی کتھے ہے؟ اچھا۔ باؤ اپڑ جاسی، لیکن چوتھا حصہ میں لے لینا ای۔ تینوں ڈیون اگوں نہ ڈیون یا لے لینی، جو تیرا دل کردا او کر، لیکن میں اپڑا دیساں گیا۔ نہیں، او لڑکی وی میرے نال ہے اک، او نال میرے جاسی گئی۔ او تھوڑا جیہا ہوندا ہے نا، چھوری دا جیہڑا نا شک نہیں پوندا کسے نوں۔ ٹھیک ہو گیا۔ نہیں، اوہنوں ایہہ چیز نہیں دسی ہوئی بھئی میں آہ کم کردا۔ چلو ٹھیک ہے، میں اپڑا دیساں جی، اپڑا دیساں، میں آ جانا۔ ٹھیک ہو گیا، اللہ حافظ۔ احمد شیر، ویسے کوئی کرن والی گل کیتی کر۔ کی ہویا؟ ایہہ کی، اس کم توں توں کھلو نوں سکدا؟ کیوں؟ کیوں دا کی مطلب ہے؟ قانون اتنے سخت ہو گئے نو بھئی جیہڑا ایہو جیہا بندہ، اوہنوں تاں سدھا فائر ماردے پین۔ تے تینوں احساس نہیں ہوندا میرا؟ ہوندا ہے احساس۔ تیرے توں علاوہ میرا کوئی ہے؟ اللہ ہے۔ اللہ ہے، اللہ تاں ہر دا ہے، میرا کوئی کلی دا تاں نہیں اللہ۔ تے مڑ میرا سوہنا، مڑ ایہہ رسک لیا ہی کوئی بندہ چار پیسے کمیندا ہے۔ ہن ایہہ تاں نہیں کوئی بیکری شیکری بنا لا، کوئی دکان بنا لا، کوئی ہور وی کم بندہ کر سکدا ہے، ضروری تاں نہیں بھئی اوہ کم کرنا ہے۔ جیہڑا ہن کم کروں گا نا، توں مینوں ایہہ دس، بیکری بنی ہوئی ہووے تے پورا مہینہ کٹ کے وی لایا ہووے نا بندہ، تے 40-50 ہزار نہیں بچدا، تے ایدے ہک دیہاڑی وچ وی لکھ روپیہ بچ جاندا۔ ایہو جیہے پیسے نالوں تاں اسی ایویں چنگے آں۔ تے مینوں تاں نا بہوں جیہڑا ہے نا گھبراہٹ جیہی ہوندی رہندی ہے۔ ایویں تینوں گھبراہٹ ہوئی رہندی۔ نکلدے ہو گھروں۔ تے میں نہیں چاہندی بھئی تہانوں کجھ ایسا ہووے۔ ایتھے کسے نوں مسئلہ ہی کوئی نہیں۔ او پچھاں رولا ہا جتھے اگے بیٹھے ہوئے سے۔ ہن آہ جیہڑی جگہ تے تینوں میں لے آندا نا، ایتھے مڈوں کوئی کسے قسم دا رولا کوئی نہیں۔ چار پیسے چنگے کماون دے۔ تے مڑ آپاں جگہ لے لیساں شہر اچ تے آرام نال باعزت طریقے نال کوئی کاروبار۔ اگے جیہڑے شہر اچ پئی ہے، اوتھے وسدے نہیں سے پئے۔ پچھوں وی ایویں ہی وسنا جے ایہہ کم رہے تاں۔ توں اک تاں لیکچر نہ دتی رکھے کر۔ میں لیکچر نہیں دیندی۔ میرے معاملات ہے، میرے کم وچ۔ میں تیری بیوی ہاں تے میرا فرض بندا تینوں سمجھانا۔ اگر توں کوئی غلط کم کرسیں یا غلط راہ تے ٹرسیں تے میرا حق بندا تینوں اس راہ توں روکنا بھئی ایہہ غلط ہے۔ پیسہ کمیندا پیا، پیسہ کمیندا پیا میں۔ سامنے کھوہ ہووے تے توں ایں جاندا پیا ہوویں کھوہ نوں سدھا، تے میں تینوں کوئی نہیں دسنا بھئی اگوں کھوہ ہی، وچ جاسیں۔ جناب، ایہہ اپنے فیوچر واسطے کردا پیا میں۔ پیسہ کماونا ہے، پیسے کماون واسطے تہانوں جان وی لڑاونی پوے تے لڑا چھڈو، محنت واسطے کون رکیندا ہے؟ ہن تاں میری ماں وی میں بہوں طعنے مینوں دیندی جس ٹائم میں اوہناں نال جاواں۔ تیرا گھر والا ہی تے تیرا گھر والا ہی تے تیرے گھر والے نوں تاں ہن گولی ہی وجنی ہے، تاں ہی اس کھلونا۔ دعا دیویں نا۔ شروع ہو گئی ہے توں، ایہہ دس۔ اتھوں لا شروع ہوئی، اگاں ہن میرا کی بنسی گیا؟ صحیح ہے۔ دعا دے، میں جاندا پیا کم۔ چنگے پاسے جاندا پیا ہوویں نا تے دعا دیواں امو۔ ہن پر توں سوانی ہے توں، میں جیہڑی پاسے وی جاواں توں تاں دعا دینی۔ مینوں سوانی نہیں، کھوتی سمجھیا ہویا ہے، جیہڑی بدھی ہوئی ہے کلے تے بس۔ شروع ہو جاویں نا تے مڑ تیرے منہ چپ آندی کوئی نہیں ہے۔ چنگا۔ کدے جاؤ؟ کم جاندا پیا۔ کم جاندا پیا ایں، توں آفس جاندا پیا ایں۔ توبہ ہے، اس بندے نوں جتنا سمجھاونا ہے نا، اس بندے اتنا سر تے چڑھنا ہے۔ کی کراں میں ایندا؟ چلو، جیہڑی میری ماں میری بے عزتی کردی ہے نا، تیرا گھر والا ہی تے تیرا ہوں، تے اوہنوں سمجھایا کر۔ ہن میں وی اج جاندی آں اوہدے ول، تے ہن میں آہندی آں توں ہی سمجھا، تیرے سمجھا سمجھ جاوے تاں جیہڑی مینوں کردی ہے، او اوہنوں کیتیاں کر۔ کجھ نہیں ہو سکدا اس بندے دا۔ کی کراں؟ ٹینشن تے اتنا۔ نی تارو! پتہ نہیں کدے وڑ جاندی ہے جا کے۔ ہاں امی، دس۔ کی کردی پئی سیں؟ کجھ ہی نہیں، کی کرنا ہے؟ میرے سر نوں انی درد چڑھی ہوئی ہے نا۔ ایہہ تینوں آکھیا امی، میں تینوں گھٹ دواں سر چ، تینوں میں کوئی گولی دے چھڈاں یا زہر کوئی دے چھڈاں تینوں، ہاں؟ میری ماں زہر کیوں دیونی؟ کیوں سر نوں پیڑ چڑھی ہوئی؟ ٹینشن دی وجہ توں۔ ہور کیہڑی آونی ہے؟ چھوہر میری the tension ہے، نادیہ دی۔ امی، تینوں اوہدی کیوں ٹینشن ہے؟ او کی کردی ہے؟ آ جیہڑا میرا جوائی ہے، پٹھیاں کماں تے لگا ہویا ہے، اوہنوں نہ سمجھاندی ہے تے نہ کجھ۔ ایہہ چھوہر اودوں سمجھنا جدوں پھدی جاونا تے جاں اینوں گولی وجنی ہے۔ تسی سمجھاؤ اپنی جوائی نوں، ٹھیک ہے نا؟ میری بہن اوہنوں سمجھیندی ہے، لیکن او کھلوندا ہی نہیں انہاں کماں توں۔ مڑ کی کرے او؟ او کدوں سمجھائیندی اے؟ ہن سمجھاوے آ، سدھے راہ تے لاوے آ تے چھوہر سدھے راہ تے لگے آ۔ او چپ کر کے ویہندی رہندی اے، جیہڑے کم او کری رکھے تے کری رکھے۔ میری ماں، او سمجھائیندی اے، اوندے آکھے نہ لگے تاں ہور مڑ کی کرے، دس مینوں۔ صحیح ہو گیا، اس نہیں آکھے لگنا، ہور کہیں لگنا؟ بیوی گھر بنا جاندی اے۔ جے عورت سدھے راہ تے مرد نوں لاوے نا، تے او لگ جاندا اے۔ ہاں، جس ٹائم او ساوڑ ہوندا نا میری بھین، تساں اوندے نال لگ جاونا۔ ہلا، تیری بھین دی اتنی تکلیف ہوندی پئی تے مینوں تکلیف اپنی دھی دی کوئی نہیں؟ چلو، مینوں ای گلاں دا کوئی نہیں پتہ، ٹھیک ہے، لیکن او سمجھیندی اونوں، اوندی سمجھ چ کوئی نہیں آندی۔ تیرے چ کدوں عقل آونا اللہ کیتے؟ اوہو جئی توں ہے، جیہو جئی او ہے۔ جتنا چھوہر نوں سمجھایا بھئی چھوہر نوں سمجھا، سمجھا۔ ایتھوں آکڑ کے تے نکل جانا، میری ماں مینوں گلاں کردی یا طعنے دیندی آ۔ میں صحیح گلاں کردی تے صحیح پٹدی پئی آں۔ او گھر اجڑ جاسی آ جے ایہدے پولیس پے گئی، اینوں پھد کے لے گئی تاں۔ حال اوئے۔ ہاں، تے پر چنگی شادی۔ ہائے، شادی دی سردار اخیر ہو گئی۔ کٹا، وٹیرا، مرغا، نالے پیسو۔ کھا کھا کے ملنگی ہلی آپ کی۔ اور میں نا۔ ہاں جی۔ تینوں بندے نہیں دسدے پئے؟ ایں لگیا جانا جویں ٹانگے کولوں اینوں لگ جاندی۔ بے تکی ہے نا، بے تکی سردار جی۔ ایہو جیہا بندیاں دے وچ اے کوئی نہیں سینس بھئی چلو سردار بیٹھا کو سلام دے کے لگے جی نہیں۔ سرداراں دے میں کی پیر چومن لگ جاواں؟ توں گل کیویں کردا پیا ہیں؟ میں جاندا ہاں چنگی طرح۔ توں نوں تیرے او کم بلیندے نو، ہیں؟ کیہڑے کم؟ جیہڑے کماں تے لگے ہو سردار جی، اس تے نپ کے پوری وستی دے وچ ناں اپنا قائم کیتی کھلے۔ اج کے نا؟ کی ناں قائم کیتی کھلے؟ اسی سمجھنے آں۔ کی سمجھدا ہے توں؟ کی کیتا میں؟ سردار جو میں تاں اگلی دساں، سردار جو تینوں ٹنگ چھڈے۔ ہاں، ٹنگ چھڈے۔ میں تیریاں ساریاں سندا وا نا، تے میں پاگل نہیں۔ کی سن لئیاں نے؟ اسی بندے نوں اوتھے جاندے پئے نوں پہچان لینے آں۔ بندہ تیری وجہ توں ساڈے تھیں دا ماحول ڈھیر خراب ہو گیا۔ ساری چھڑیکڑ اوتھے تیرے کول بہندی ہے تے سانوں پتہ جیہڑے کم توں بہندے نے اوتھے۔ اوئے، ہک غلط فہمی ہوندی ہے، ٹھیک ہے نا؟ چھوہر چھتر ہوندے نے تے میرے کول آ کے بہندے نو، تے ایندا مطلب ہے کہ میں کی کسے نوں سلام کوئی نہ دیواں یا میرے کول کوئی آوے کوئی نہ؟ ہن تہاڈے کول نہ کوئی بہوے تے میری اے چھوہر چھتر ساڈے کول نہیں بہندے، تیرے کول ڈھیر بہندے۔ زبان دا کھٹیا ہوندا ہے، تہاڈی زبان آ جویں ہے، جویں شیری امدی پئی آ، تہاڈا چیلا جیہڑا ہے، آئے، یا جویں تہاڈی زبان ہے شیری ہے، مڑ تہاڈے نال بہنا کاں ہے؟ گل کر کر، کوئی ایہدی اکھ دے وچ ہے غیرت بھئی سردار دے کوئی بس کر، بس کر، اکھ دے وچ غیرت ہے۔ ہر کوئی گھروں کھاندا۔ اک منگنا تے دوئی توے دی خیر سردار ساڈی وستی دا۔ میں تہاڈے کول جی منگیا آ کے؟ کیہڑی شے؟ توں منگسیں، جیہڑے کماں تے توں لگا ہویا ہے نا، اے منگسیں توں۔ سائیاں نال سائیاں دے کتے ڈھیر۔ کتے مندے۔ گل بنی ہوئی۔ گل سن میری۔ ہاں جی۔ کل نوں تیرے نال نبی بن گئی تے مسئلہ ڈھیر خراب۔ میں اج تینوں وارننگ پیا دیندا، ابل تے اتھوں تھیں چوں نکل جاویں تے چنگی گل ہے۔ جے نہ نکلیں، آ ساری چھڑیکڑ میں ہن تیرے ول ویکھ لینی، میں تینوں وی بمبنا ای تے انہاں نوں وی بمبنا ای۔ تے مینوں جاندا توں نہیں، تیرے وڈے وی جاندے۔ وڈے جاندے۔ اے نا سندے آسے پیو دادے کولوں، بھئی انگریز دی جدوں حکومت ہوندی آ نا، او جنوں آرڈر جاری کر چھڈنا نا بھئی توں نکل جا، تے او نکل جاندا ہوندا۔ ہن دور چینج ہو گیا، 2026 چڑھ گیا ہویا ہے۔ ساڈی واسطے او دور ہی ہے۔ نہ میں کدی کسے چودھری یا ماں توں ڈریا کدی، تے نہ میں تھلے لگا، نہ کسے دے گھروں کھاندا رہنا۔ او ڈپھیا، ڈپھیا، میری گل سن، جیہڑے تینوں حرام پچیا پا گڈو دا اکھی وڑیا۔ جیہڑے کماں تے توں لگا ہویا۔ میری گل سنی جا۔ ہاں۔ بے شک دی اپنے وڈیاں توں پچھ لئیں۔ یوسف سکندر دا، سکندر جلال دا کتنے کُ سردار ہن تے کتنے کُ سرمایہ دار ہن، ٹھیک ہے؟ کدی کسے نوں نہ کھنیا۔ یقین کر جا، میں کسے یوسف نوں جاندا ہی نہیں بھئی او کتنی جوگا ہے جی، کی ہے۔ تینوں ہن میں پہچان کرویساں۔ ٹھیک ہے؟ میں ہیں ہن تھوڑے دے ہی۔ میں تاں آپ توں ڈاڈھا لگدا ہی کوئی نہیں اتھے۔ ہالا۔ تینوں ہن میں سنجاب کریساں۔ واہ، واہ۔ اوئے سردار جی، کی یار پتہ نہیں تہاڈی وستی دے چاہیے بندے ہن، بندے نوں تے اگلے چا کے رکھ دے۔ او نہ میرے سردار۔ میں تاں آپ پیا نا، اے جتنی کر گیا نا، ہن اے مینوں رڑکن لگ پیا۔ تہاڈا جی جیون ہی حرام ہے۔ اے ہن اے پرانا۔ میرے سردار گل سن، اس تے تاں ٹنگا چھڈے نا، تے میرا راہ کھلے۔ او توں پریشان نہ ہو۔ ہاں۔ اے ہن ایتھے تینوں تھیں چ لبھدا نہ ہویا۔ ہن اللہ دا بندہ، جیہڑے آ گندیاں کیڑیاں دے او کیڑے نے تھوڑا ہی نہ تاں سردار جی مار گتو پراں۔ ملنگی گل سن۔ اسی اپنے ہتھ کدی نہیں گندے کیتے۔ ہاں۔ تے اپنے ہتھاں نال بندے نوں کدی نہیں ماریا۔ ہاں، اے تاں سر۔ اسی ایسی مار ماردے آں انسان نوں، بھئی او کسے جوگا وی نہ رہوے تے پتہ وی نہ لگے۔ راضی تاں سردار جی تاں تے ایتھے میں، میری لوں لوں تے ایتھے راضی، اینوں اک واری ٹنگا کے 50 سال اور ناوے میرا راہ ستھرا ہو جاوے پچھے۔ اس جدوں جٹینا ہے نا، ہاں۔ میرے بڑے بڑے راہ سدھے ہو جانے۔ تے مڑ میں تینوں دسیساں ملنگی، میں کی کردا۔ سردار، اے تاں مینوں پتہ، مڑ مڑیات دے سردار ہو۔ ہاں۔ تے کوئی عام سردار تاں بھور ٹٹ تاں ہویا ہے کوئی نہ۔ نہ۔ چلو شکر ہے، اگ تاں لگی پر بہوں اوکھی، سنیاں پانی لکڑیاں۔ آکھیا وی آ اس بندے نوں۔ بیٹھی میں اگ تے۔ بسم اللہ، امی کی حال ہے؟ ٹھیک، اللہ دا شکر۔ ٹھیک ہے؟ ہاں۔ آ میرا گڈا آیا۔ اور کاکے ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ طبیعت ٹھیک ہے؟ ٹھیک۔ بہو، ہن منجی اگاں چھک لو۔ میں تاں سارا دن ایتھے ہی بیٹھی رہندی آں بھائی، ٹھڈ لگدی ہے بہوں ڈاڈھی۔ کیویں اج میری ماں دل کڈھیا؟ دل آکھیا تے ملن آ گئی نا ماں۔ مینوں پتہ ہے، دل تیرا کیتا ہونا بے عزتی واسطے، بھئی نادیہ دی بے عزتی کرنی آ۔ او تاں آئی کوئی نہیں، میں توڑ جا کے کر آواں۔ میرا میں امی نوں سمجھایا، نہیں بے عزتی کردی۔ میری بہن، توں جتنا مرضی سمجھا لویں نا، میری ماں جیہڑی ہے نا، بے عزتی توں بنا رہ نہیں سکدی۔ تیری تاں کوئی نہیں کردی، توں وی تاں اسے دی دھی نو۔ میری کیوں ہوندی رہندی؟ بھئی میں تینوں سمجھاواں وی نا۔ امی، میری گل تینوں بے عزتی لگدی تے نہیں کریندی میرے تے۔ امی، میری کوئی غلطی ہووے تاں توں مینوں سمجھاویں۔ جدوں غلطی تیرے جوائی دی ہے، کارنامے اوندے غلط ہن، تے مینوں کیوں سمجھانا ہی نہیں یا میری کیوں بے عزتی کرنی نے؟ توں اونوں کجھ سمجھا نا، پٹھے راہ توں رک جاوے، بہوں اوکھا ہوندا ای۔ میں اوندی سوانی آں، ماں نہیں۔ ٹھیک ہو گیا، سوانیاں تے پتہ نہیں کتنا کو مرداں نوں سمجھا چھڈدیاں، توں اک مرد وی نہ سمجھا۔ امی، توں اے مینوں دس، تینوں کی لگدا ہے بھئی میں اونوں نہیں سمجھیندی؟ میں اونوں سمجھیندی ہاں، جتنا میں سمجھیندی ہاں شاید ہی کوئی سمجھیندا ہوسی، لیکن او مینوں اکو گل کردا ہے، منحوسیت پا دیندی ہے۔ میں کتے نکلن لگا، میرے نال بحث شروع کر دیندی ہے تے میں مڑ چپ ہو جاندی ہاں۔ ہن ٹھیک ہے جی، میں منحوسیت پانی آں، جے تینوں کجھ ہو گیا نا تے تیرے مینوں گلاں نہ کرن۔ کنجر ملو، دماغ خراب۔ کی ہویا ہے؟ کیندے نال کھپدے؟ کی حال ہے جی؟ ٹھیک، اللہ دا شکر۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ تے کی ہویا ہے؟ آ ہنی آیا۔ ایڈے اک وڈا سردار آیا ہے۔ ایدے آ جا۔ گیا تے مینوں جھک کے سلام نوں دتا۔ فلان توں کریندا پیا، دھیان کریندا پیا، تیرے کارنامے میں کو تھوڑے بالے سمجھی وندا۔ تے پرانا ہے توں تے یہ ہے تے وہ ہے۔ کیڑا سردار؟ یوسف پریمی صاحب ہوری، میں دھمکیاں لیندا پیا، میں کہیا جیڑا نوں ہوندا نا توں او چا کریں مڑ۔ احمد شیر، او تاں بہوں خطرناک بندہ ہے۔ میتھوں خطرناک کوئی نہیں ہے، سمجھ آئی ہے نا؟ میں آپ توں ودھ کے کسے نوں کوئی نہیں سمجھدا۔ سن لیا نی امی؟ میں سن لئیاں گلاں۔ او اگلے انجے سمجھانا ہوندا ہے، اسے نوں انجے سمجھاونا نا تے ایدے کان چ گل پاونی، ایدے عقل چ پمدی ہے۔ میری ماں، ہن توں جو آئی ہے ملن، تے اس جھیڑے نوں چھڈو، اے ساڈا گھر دا مسئلہ ہے، اسی نپٹا لیساں۔ توں طبیعت دی سنا، ٹھیک رہندی ہے؟ میں تاں ٹھیک ہاں، لیکن تہاڈے دکھ مینوں ٹھیک رہن دیندے نے؟ کیڑے دکھ میں دتے نے کسے نوں؟ تے آ جیڑے دکھ ہی ہے، جے پٹھے راہ تے تریا ہویا ہے، کل نوں تینوں جے پولیس والے پھڑ لے جاون، جے تینوں فیر وجے، میں کل نوں پتہ ہے، کل نوں میری ماں پتہ ہے بھئی توں رہنا ہے اس دنیا تے کہ نہیں رہنا؟ صحیح ہو گیا۔ کوئی پتہ ہے؟ کل دا کسے نوں پتہ ہے؟ جے دا وی کوئی پتہ ہوندا ہے؟ کل دا کل ویکھیا جاسی۔ اج تاں جو ذہن چ آمدا نے یا جو عقل کام کریندا نے، او کرو، رج کے کرو۔ احمد شیر جی اپنے بارے نہیں نا سوچ سمجھدا، تے میری دھی دے بارے سوچ۔ ہاں، دھی دے بارے ہی سچاون آئی بیٹھی ہے نا۔ میرا تاں کوئی نوں نہ، مڑ اوہی نکلی ہے نا۔ احمد شیر، غلط پاسے گل نہ لے کے گیا کرو۔ او تہاڈی پہلے گل کردے پین، بعد وچ میری کردے پین۔ اللہ وارث، کجھ وی نہیں ہوندا۔ تے کی کھانا پینا اینے، میں لے آنا مڑ۔ نہیں، اسی کوئی شے نہیں کھانے۔ میری دھی میں ہی سمجھاونا۔ تس آکھ دتا بھئی تسی اپنے بھئی گھر دا مسئلہ نبیڑیا کرو، ساڈے اپنے گھر دا۔ کاوڑ جاندے ہو نکی نکی گل توں۔ جانے، اسی تھانوں نہیں سمجھانا نا، تے توں ہن روندی پٹدی میرے ویڑے چ آئے نا، تے تینوں میں دھکے دے کے بوہے باہر کڈھنا ای۔ اے بالکل نہ آمسی، پریشان نہ ہوو تسی۔ چلو۔ نہ آمسی گئی، اس معاملے چ نہ آمسی گئی۔ اتنا کجھ میں بنا جوڑ کے جاساں گیا، جے کوئی میرے نال رولا وی بنیا نا، اللہ نہ تے اینوں کاشا مکتسی نا پچھوں، محتاج ہی نہ ہوسی کسے دے۔ چلو ٹھیک ہے، آ سندے رہنے آں جی، آ کالے دھندے والے ودے آ نا، اوہنوں فیر وج گیا، کل تیرا وی سن لیساں۔ جیہڑا دیہہ وچ ہے نا، او باہر کوئی نہیں ہونا، جیہڑا دیہہ باہر ہے، او اندر کوئی نہیں ہونا۔ امی، اچھا، ناراض نہ ہوو، بہو تے سہی۔ نہیں، اسی بہہ گئے جتنا بہنا ہی۔ آئے حالت۔ احمد شیر، امی سمجھیندے ہی پئے آں نا، کیہڑا ایڈا جرم ہو گیا؟ ہن میں کی انہاں نوں ڈانگ مار لئی؟ تے مڑ کم از کم مینوں اچا بولدا، انہاں اگے تاں نہ بولیا کر۔ دماغ خراب میرا اس پچھوں کیتا ہویا تے اگوں ہن گھر وچ اوہ شروع ہو گیا کم۔ دماغ اس خراب کیتا ہے تے تو آ کے میری ماں تے کاوڑ ساری کڈھ چھڈی۔ ہلا رولا کڈھے نا، میں اتھوں نہیں کھپیندا۔ آئی آ دوپرا کرن۔ تے رج کے گلاں وی نہیں اپنی بہن نال کیتیاں، وگ وی گئے۔ چنگا دوپرا کر کے گئے تے سوہنا دوپرا کر کے گئے۔ ہاں، ہاں بھائی۔ چلو جس ٹائم آ جاؤ نا، میں دسیا، میں اگاں آ جاساں۔ بڑا احمد شیرے کے گل کرن والی ہے۔ کوئی بھاویں کجھ جاندا رہے، مینوں تاں پتہ ہے نا، تو میرا بھرا ہے، تے میں تیرے نال ٹھیک ہاں، تو میرے نال ٹھیک ہے۔ باقی ہر بندے دا اپنا اپنا بزنس ہوندا ہے۔ چل ٹھیک ہے، میں بعدوں کردا۔ سردی بڑی ہے، تو اگ بال رکھ، میں اگاں آ کے ملدا تینوں۔ ٹھیک۔ ہاں جی جناب۔ جی، ہن کتھے دی تشریف لے کے جاؤ؟ کدے ہی نہیں، احمد شیر کول جھٹ جاؤں، میں ٹھاڈے بہوں، میں اوتھے اس اگ بالی ہونی، بہساں، گپ شپ مارساں۔ نہیں تے ساری رات احمد شیر دی ادھر کوئی نہیں لتھی، نہ تیری لتھی ہے۔ تے بھرا ہے، مڑ کی ہے، بیلی بھرا ہوندے نو۔ تو میری گل سن، مہربانی کیتی کر کہ نہ ہورناں کول بہہ رہیا کر، اس کول نہ بیٹھا کر، تینوں پتہ ہے۔ کنڈے نکلے ہن۔ اوئے اوندے کم انج دے ہن، تو نال کسے رولے چ پے گیو تے مڑ۔ اوندا ظرف اوندے نال، مینوں پتہ ہے میں ٹھیک ہاں۔ میرے نال تے ٹھیک ہے نا، پورے جہان واسطے گندا ہوسی۔ بھاویں کجھ کردا ہوسی، میرے سامنے تے کجھ نہیں نہ کردا، میرے نال ٹھیک ہے، مینوں پتہ ہے۔ نہیں، ہولی ہولی تھوڑے دیر تک تو وی ماشاءاللہ اسے والے کماں تے لگ جاسیں گا، تینوں وی او لا لیسی، ٹینشن نہ لو۔ گل سن ثنا، انسان دے اپنے وچ کجھ ہونا چاہیدا ہے، ٹھیک ہے نا؟ جے انسان دے وچ کجھ ہو نا، خود سوچدا ہے کہ میں کی کرنا ہے، او کی ہے تے میں کی ہاں۔ مینوں پتہ ہے کہ میں کس طریقے نال رہاں، یا اس کس طریقے نال رہنا، حالی تک چنگی طرح پتہ صحیح ہے نا، تے تاں تو اے گلاں کردا پیا، تے جدوں تو اوندی والی عادتاں تے لگ گیو نا، جدوں اس تینوں لا لیا، ادھر تو سیٹ ہو جاسیں۔ تے مہربانی کیتی کر، او نہ گیا کر۔ تینوں میں پیار نال سمجھینی، تینوں کیوں نہیں سمجھ آندی؟ میں کوئی تیرے بارے کوئی غلط سوچدی پئی ہاں؟ اک ٹھڈ بہوں ثنا، نہ تنگ کرو۔ تے دوسرے لمبر تے احمد شیر تو مینوں کوئی وی نہیں روک سکدا۔ اچھا، تے بیلیاں تو بھلا کون روکدا، تو بھلا مینوں دس کھاں۔ مطلب بندہ دکھ سکھ دی کر بہندا، او تے سماع ای نہیں ہوندی پئی۔ جٹ گپ گلڑا لا لیندا۔ میرے نال نہ تو کر سکدا۔ اے تینوں پتہ کیا؟ چلو احمد شیر دے لکھ غلط کم ہوسن، تینوں پتہ دل دا کتنا اچھا ہے۔ پتہ ہے مینوں، جیہڑے اوندے کم وی اچھے نے، چلو آپ وی اچھا ہے۔ او جیہڑا گندے کردا نا، جے اگر او 50% گندا کردا نا، تے نال او 50% چنگا وی کردا ہے۔ نہیں، او چنگا کیہڑا کیتا سو، او تاں مینوں وکھا۔ اے تینوں پتہ کہ کنے او غریباں the help کردا ہے۔ او غریباں the help کردا ہے؟ ہاں۔ یا غریباں دی رڑی کڈھیندا ہے؟ کڈھدا ہے، پر انہاں دی کڈھدا ہے جنہاں دی کڈھن دی ہوندی ہے۔ ٹھیک ہے نا، غریباں مسکیناں دے پتہ کنا او کم آندا ہے۔ اے سردیاں دے وچ اس پتہ نہیں کنے بچیاں نوں ٹوپیاں لے کے دتیاں ہن، جتیاں لے کے دتیاں ہن۔ او باہروں بھاویں غلط کما کے لے آندا، اگاں تے چنگے پاسے لیندا ہے نا۔ اچھا، مطلب کہ میں اے جیہڑا کھپدی پئی ہے، مجھ اگے بین وجاون والی گل ہے۔ اچھا، میں مجھ ہاں۔ مطلب تو اپنی مرضی کرنی، میری کوئی گل نہیں مننی۔ اچھا، تیری وی منساں مو، ٹھیک ہے۔ اج چٹا سوٹ پا کے کدے کہر ڈیندی ودی ایڈی ٹھاڈ چ؟ تیری واسطے پایا ہور۔ اتے بندہ چادر وی کر لیندا کوئی گرم ہو۔ چادر دی کوئی نہیں، انجے ہی ٹھیک آں۔ تے چل مڑ تینوں میں اگ بال کے دیواں اندر۔ کہ تو احمد شیر دی جا کے سیکنی؟ نہیں، احمد شیر آ جاندا پیا، میں آکھیا میں بھیڑی گل ہے۔ ہن ویٹ کردا پیا ہونا، ٹھیک ہے۔ کمبدا پیا، نہ جا، ٹھہر کے وگ جاویں۔ آ ویکھ، 20 منٹ ہو گئے پورے اتھے بیٹھے۔ میں جاندا اس آکھنا پتہ نہیں کدھر رہ گیا۔ چل جا توں وی گھر۔ چل ٹھیک ہے۔ اوکے۔ تینوں تاں میری سمجھ آونی ہی کوئی نہیں، پتہ نہیں آونی کدوں ہے۔ لائٹ وی ہن جانا، جس ٹائم گھڑا بھرن دی واری آئی ہے، لائٹ وگ گئی، ہن میں کی کراں؟ اف، کال کیندی آندی پئی ہے۔ ہیلو۔ السلام علیکم باجی۔ وعلیکم السلام۔ ہاں حیدر۔ باجی، اپنا بھائی احمد شیر نوں سی سی ڈی والے لے گئے تے جلدی جلدی نا تسی وی پیسے پوسے دے کوئی ارینج کرو تے تھانے جاویے۔ میری گل سن، کتھوں پھدے نے اونوں؟ او آ چوک دے وچ ہی گڈی والے آئے، چوک دے وچ ہی اونوں اتھوں ویکھے نے تے نپ کے انہاں گڈی چ بہا لیا۔ میرا بھرا، میں اس بندے نوں بہوں سمجھیندی آں، لیکن اینوں میری سمجھ نہ آندی۔ میرے نال کھپدا ہی، لڑدا ہی، پر انہاں گلاں دا ہن کوئی نہیں فائدہ۔ مینوں تو اے دس بھئی کرنا کی اے؟ کرن دا مینوں تاں آپ کوئی نہیں باجی سمجھ آندی پئی۔ تو انج کر نا، میری گل سن، تو تھانے جا، پہلے جا کے ویکھ، تسلی کر۔ کہ او کی آہندے نے تے کی نہیں آہندے۔ اس توں بعد مینوں دسیں تے باقی میں کدے جاندی آں۔ میں باجی، میں تھانے نہیں جا سکدا۔ انہاں آکھنا ایہدا دوست اے، ایہدا ایہہ وی ہیلپ کرن والا، مینوں وی انہاں پھد کے وا لینا۔ اچھا ٹھیک ہے، توں نہ جا، میں کجھ نہ کجھ کردی آں۔ باقی ایہہ کم سوکھا کوئی نہیں مینوں لگدا، منشیات the case ہے تے ایہدے وچ تاں ضمانت ہی نہیں ہوندی۔ اچھا ٹھیک ہے، میں تینوں فون کر لیساں، میری کال چا لویں توں۔ ٹھیک ہے۔ اللہ حافظ۔ احمد شیر، انہاں گلاں توں میں تینوں سمجھیندی آموں۔ اج اوہ ہو گیا جس دا مینوں ڈر آہی۔ ہن میں کیندے بوہے تے جاواں؟ امی تاں اگلے تے جواب دے کے گئی آ پئی میرے بوہے تے نہ آویں روندی پٹدی۔ ہور ہاں، آصف چھوہر ہے احمد شیر دا دوست، اوندے ول جاندی ہاں تے اس توں بعد ویکھساں کہ اگے کی کرنا ہے۔ پتہ نہیں توں وڈیا کدوں آؤنا۔ اک تے سری سری چھک لیندے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیر ہے نادیہ بھرجائی، کیوں اتنی گھابری ہوئی ہے؟ آصف، بہوں مسئلہ بن گیا۔ کی بنیا کی ہے؟ خیر تے ہے؟ احمد شیر نوں نا پولیس پھد لیا ہے۔ احمد شیر نوں پولیس پھڑ لیا؟ ہاں، تے تھانے لے کے گئے ہن۔ تے مینوں ہن حیدر نہیں، او احمد شیر دا دوست۔ صبح تے میرے نال گل ہوئی سو، صحیح پیا آہندا میں کم تے جاندا پیا۔ جیہڑے کم کردا، او تہانوں وی پتہ ہے تے مینوں وی پتہ ہے تے رب سوہنے نوں وی پتہ ہے۔ تے لیکن اونوں سہ سمجھیندا، اونوں سمجھ وچ نہ آندا بھئی ایہہ مینوں پتہ نہیں کیوں منع کردی پئی ہے۔ بھرجائی، تیری سوچ توں ودھ کیوں سمجھایا؟ باقی او وڈا وی آہے، بھرا وی آہے، بیلی وی آہے۔ تھانے تاں ہے، حالے مینوں کوئی نہ کال آئی۔ تے حیدر جیہڑے انج the case ہوندا نا، او کال کردے ہی کوئی نہیں، تے غائب کر چھڑیندے نیں۔ غائب کوئی نہیں کردے، جیہڑے کرن والے ہوون انہاں نوں کر وی چھڈدے، لیکن مینوں حیدر کال کیتی، اس آکھیا بھئی کوئی نہ، جیہڑا وی ارینجمنٹ کرنا نے نا پیسے پا دا، او کرو تے جلدی جلدی تھانے پہنچو۔ میرا کوئی نہیں مسئلہ، میں تھانے وگ آندا تے اک نکا جیہا کم توں وی کر لے، شاید ایندے نال بہتر حل نکل آوے۔ ہاں۔ جیہڑا اپنا تھیہ دا نہیں سردار یوسف پریمی۔ ہاں۔ جیکر او تھوڑا جیہا حیلہ مار چھوڑے نا۔ آصف، او تاں احمد شیر دے اگے ہی او یوسف پریمی دا خلاف آہی۔ تے کی پتہ او میری جدوں توں بوہے تے وگ جانا نا، اس نہ کوئی نہیں کرنی۔ اوندی لڑائی آہی احمد شیر نال، جو کہ کوئی انشاءاللہ بعد وچ وادھا گھاٹا جیہڑا ہویا نا کر لیساں۔ توں نا کجھ پیسے دا ارینج کر کے تھانے پہنچ نا۔ میرا کوئی نہیں مسئلہ، میں پیسے لے جاندا، جتنے منگے ہوندے، جتنا ہو سکے میں لے جاندا۔ توں اپنے والی ٹرائی کر تے میرے نال رابطے چ رہویں تے میں اس بندے ول وی جاندی ہاں، اوندی وی جا کے منت کردی ہاں۔ میں نال آواں یا پہلے تھانے جاواں؟ نہیں، نہیں، توں تھانے جا تے میں اس سردار ول وی جاندی ہاں۔ ٹھیک ہے، میں جاندا تھانے، توں پتہ کر۔ ٹھیک ہے، ہن جاواں سردار ول۔ یا اللہ، توں ہی کرم کریں۔ ہور میرے کول تیرے گھر توں علاوہ کوئی حیلہ نہیں، کوئی وسیلہ نہیں، توں ہی واحد وسیلہ ہے میرا۔ ہاں، سردار، میں تے راجے چبوڑ چا تے رکھ دتا۔ آ انہاں گلاں تے میں خوش ہاں۔ جٹیا کریں۔ جٹا، جٹ، ایویں جٹیندا جیویں جٹن دا حق ہے۔ السلام علیکم سردار جی۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ توں تے احمد شیر دی نہیں سوانی؟ ہاں جی۔ جی، جی، احمد شیر دی ہے۔ خیر ہے؟ کیویں آون ہویا ہے؟ خیر ہی تاں کوئی نہیں سردار صاحب، تہاڈے بوہے تے میں اک نکی جہی منت لے کے آئی ہاں۔ بول، بول۔ احمد شیر نوں نا پولیس پھد لیا ہے تے اللہ توں علاوہ یا تہاڈے توں علاوہ مینوں ہور در نظر نہیں آیا۔ شکر ہے کہ تہانوں راہ سردار دا نظر آ گیا۔ تے میں تہاڈے کول اس توں آئی ہاں کہ مینوں پتہ ہے تسی جو چاہو او کر سکدے ہو۔ تے احمد شیر دی رہائی کروا دیو۔ حالے تیکر اوندے تے پرچہ کوئی نہیں ہویا۔ حالے تیکر اونوں صرف پھد کے تھانے لے گئے۔ بڑی میپلی سوانی ہے، بڑی سردار جی۔ سائیں تیرا تاں جیہڑا نا، او تاں بندے نوں بندہ نہ سمجھا۔ ایتھے آیا تے بڑیاں اکھیں چا کے تے گلاں کیتیاں اس تے بڑے ٹکے ٹکے، پتہ ہے برداشت میتھوں کیویں ہوئی؟ میں آکھیا وے چلو چھوہرا توں ایں لوا خون، تے لوا خون جوش مریندا رہندا۔ مریندا رہندا، واقعی۔ ملنگی تینوں آکھیا بھئی جیہڑا ٹپدا ودا نا۔ سردار جی، مینوں پتہ ہے کہ او زبان دا واقعی سخت ہے، لیکن دل دا بہت اچھا ہے۔ تے تسی نا جویں مینوں آکھیا، میں اونجے کر لیساں۔ تہاڈے پیسے جتنے لگے، او اسی دے دیساں۔ تہاڈے نوکر بن کے زندگی گزار چھڈساں، لیکن احمد شیر دا تسی حل کر سکدے ہو، تہاڈے توں علاوہ کوئی وی حل نہیں کر سکدا۔ حل ہو جاسی، نہ گل پیسے دی ہے، نہ کسے ہور تنگی تکلیف دی ہے۔ فیر کی گل ہے سردار جی؟ گل سن ملنگی۔ جی۔ جا، میں اوتھے پئی ہے نی اندر ڈبی سگریٹاں دی، او چا۔ جی جی سردار، میں نوکر، میں جا رہیا۔ جا۔ بہہ جا۔ تیرا سائیں تینوں کتنا پیارا ہے؟ میری او دنیا ہے، مینوں جہان توں زیادہ پیارا ہے۔ تے تینوں پتہ ہے، میں وی تیرے نال پیار کردا۔ پیار کردے ہو؟ سردار جی، نہ مذاق کرو، ایہہ ٹائم مذاق کرن دا نہیں۔ مینوں اگے پتہ بھئی توں گل مذاق وچ گھت چھڈنی۔ کجھ گلاں ایسی ہوندیاں کہ جیہڑی دسیاں نہیں جاندیاں، اندروں اندری بندے نوں کھا جاندیاں۔ لیکن میں بڑے دیاں توں تینوں ویکھ رہیا، توں ہتھ نہ آندی پئی۔ تے گل سن میری، جے تینوں چاہیدا ہے احمد شیر، تے میرے نال کوئی کمپرومائز کرنا پوسی۔ مینوں تہاڈی ہر شرط منظور ہے۔ میں احمد شیر پچھے کجھ وی کر سکدی ہاں۔ مینوں کوئی آکھے نا احمد شیر مگر جان دے دے، تے میں جان وی دے دینی، او وی ہسی۔ جے تینوں ہر شرط منظور ہے نا، تے ایویں سمجھ بھئی توں وی مینوں منظور ہے۔ کل، اج دی رات تینوں ایتھے ٹھہرنا پوسی۔ اج دی رات مینوں ایتھے ٹھہرنا پوسی؟ سردار جی، میں تہاڈی گل سمجھ گئی ہاں۔ تے کل تیرا فون تے وی کم ہو جاسی۔ او جیڈا وی سخت پرچہ ہے نا، جیڈا وی 9 سی دا ہے، یا اوہدا کوئی امید نہیں، او باہر آ جاسی۔ میرا صرف نا ہک فون کرن دی ڈھل ہے۔ مینوں پتہ ہے سردار جی، باقی تہاڈی گل میں سمجھ گئی ہاں۔ تہاڈی شرط مینوں منظور ہے۔ غرضاں جیہڑیاں نا، گڑ نال مٹھیاں ہوندیاں تے مجبوریاں سفر کریندیاں۔ تے تیرا سفر سمجھ پورا ہو گیا۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے جی۔ چل آ۔ احمد شیر، ایہہ تے چھوٹی جیہی گل ہے میرے واسطے، تیرے واسطے بہت وڈی گل ہے۔ جدوں تینوں پتہ لگنا ہے نا بھئی میری سوانی میرے مگر کی کیتا ہے، مینوں پتہ ہے توں جیندے جی مر جانا ہے، لیکن مینوں معاف کریں۔ اس توں علاوہ کوئی آپشن نہیں، کوئی آپشن نہیں۔ سردار راج، یقیناً گل ہے، ہر شے چبوڑ وچ رکھ۔ چبوڑ وچ رہسی ساری زندگی۔ نہیں، نہیں، کرنا ہی ایویں چاہیے۔ پیسے وی نہیں لے گا، انہاں نے پیسے لے لو سگوں۔ نہیں، نہیں۔ ہاں جی۔ اجے اس آکھیا کسے 100 سال بہسی رکھی آ پوچھڑی، کڈھی آ، نہیں تاں مڑ وی ڈینگی دی ڈینگی آ۔ کی مطلب ہے؟ او گل سنو، جیہڑی آ ٹور بنائی بنا نا، 10 منٹ۔ او میری گل سن، اسے دے پیراں دا صدقہ توں چھٹ کے آیا ودا، تے تیری سوانی دی مہربانی ہے جیہڑی اس دے نال جناب کھل مل مچا کے گئی ہے۔ تے توں چھٹ کی بکواس کردا پیا توں؟ کھل مل دا کی مطلب ہے؟ نام شیر چھڈنا۔ گل کیویں کیتی ہے توں؟ ہن تاں چھڈ گریبان۔ کمبیر بن گیا، صدقے۔ گریبان پھدے، اینی کو طاقت رکھی کہ توں ہنے پیراں چ وی پیراں چ ہی آونے۔ کی مطلب ہے تیرا گل کرن دا؟ اے گھر دی کول پچھ، میرے کول نہ پچھ۔ توں دس چھڈ، توں اپنی زبان نہیں سمجھے۔ احمد شیر چھڈ۔ بڑے ترلے تے بڑیاں منتاں کیتیاں، پر نہیں وس لگا۔ اخیری میں ہی کم آیا نا۔ توں کم آیا؟ کیویں توں کم آیا؟ اخیری بوٹی دوویں تے ہی وجی ہے آ کے، ہیں؟ تہاڈا آکھن دا مقصد کی ہے؟ رن توں جیڈا لما ہووے نا، سرے تے گڈ ہوندی۔ ہاں۔ مکدی ساڈے تے ہی ہے۔ تسی کی مکاوݨ؟ ساری زندگی واسطے جے اکھ چا کے گل کر جاویں تے او کیوں؟ میں تہاڈا کانا؟ تے ڈھیر کانا ہو۔ کانا۔ او کیوں؟ بڑا ڈھیر رن۔ کیویں؟ بھائی رن توں پچھی، توں نہ اکھی اجے تے چیندا پیا بوڈ کے مار۔ انھا بن کے لگا سے، کانا تے اک ہور ہوندا ہے نا۔ بوڈ شیر ایویں تے ذہن بن زن کندے پئی بھائی اسی۔ لے جا یار، اس کھر دماغ گل۔ ہاں، تے اتھے راضی ہاں۔ جے اگر دسدے نے نو سارے۔ ہاں۔ سارا کھلکھانہ دسدے۔ ہاں۔ اس دوا ساہ ہی نہ لینا۔ بڈ کے مر جاونا۔ ہاں، اے ہن سارا ستھور اتھے ہی گھرے پوچھسوس۔ پوچھسوس انشاءاللہ۔ بھائی سردار کی آہندا؟ نہیں، لجی تسی واقعی ہی ہو سردار جی، لجی ہو۔ میرا دل خوش کر دتے۔ ہن نا کرلا کرلا کے دسیسی۔ چوڑ چوڑ کے۔ سردار کول گئی ہم، منتاں کیتیاں، نہ سو منی، تے مڑ ہک گل کیتی اے سو، تے او مینوں۔ ہن سردار جو مینوں آکھیا، او تاں میں کیتا ہے، لیکن گل اپنی توں مکر نہ جاوے۔ فون تاں میرے سامنے کیتا سو۔ اللہ تے اللہ دا حبیب کردا ہے، احمد شیر آ جاندا ہے۔ اچھا آپی، ہن چپ کر، اللہ خیر کرسی، آ جاندا ہے۔ مینوں ایہہ دس بھئی 2 دن ہو گئے ہن پھدیجے نوں، تے توں مینوں دسنا گوارا وی نہ کیتا، ہیں؟ امی، تہانوں شاید یاد ہووے، تسی مینوں آکھ کے گئے کہ میرے بوہے تے رعب پٹ کے نہ چڑھیں پئی۔ جے اگر توں رعب پٹ کے میرے بوہے تے چڑھی او، تے میں تینوں دھکے مار کے اس گھر وچوں باہر کڈھ دیساں۔ تے میں تاں اوہ گل دل تے لے لئی۔ میں کہیا ہن میں امی نوں کی دساں تے کی آکھاں جا کے، اس واسطے میں تہانوں نہیں دسیا۔ لیکن اگر تہانوں پتہ لگ ہی گیا ہے تاں میں غلطی دی معافی منگدی ہاں تہاڈے کولوں۔ تے ماواں تے غصے چ سو گلاں کر دیندیاں ہن تے توں نوں دل نوں لا کے بہہ گئی ہیں۔ احمد شیر آ گیا۔ آ گئے ہو؟ آ گیا۔ اے پریمی جو گلاں کردا پیا ہے، اے سچ ہے؟ کیہڑیاں گلاں؟ میں تیرے کول پچھدا پیا، جو پریمی آہندا پیا، او سچ ہے؟ کی گلاں؟ کی آکھیا تے کیہڑیاں گلاں؟ کہ توں اوندیاں خواہشاں پوریاں کر کے تے مینوں بری کرایا۔ نادیہ، میں کی سندی پئی ہاں؟ ہیں؟ ہاں، احمد شیر، مینوں کوئی وی راہ نہ نظر آیا اس ٹائم۔ اس ٹائم مینوں جو بہتر لگا، میں او تیرے واسطے کیتا۔ اور میں کسے وی حد تک جا سکدی ہاں۔ ایہہ تاں صرف میری عزت آ۔ کی ہویا، میری عزت اس خراب کیتی ہے؟ لعنت ہے میری زندگی تے جو میں رہا ہو کے ایتھے آیا کھلوتا۔ اس نالوں پہلے کہ جیل وچ زہر دے کے تے میں اوتھے ہی مر جاندا ہوں تاں چنگا۔ زہر گلیاں چ ملاقات کرن جاواں تے اوتھے میں زہر دے چھڈیاں۔ اے سنن توں پہلے میں اوتھے مر جاواں ہم تاں چنگا۔ احمد شیر۔ تینوں شرم تے حیا نہیں آیا؟ لوگ عزتاں دے پچھے اپنیاں جاناں قربان کر چھڈدے نو۔ او پھانسی تے لگ جاندے نو، لیکن او اپنی عزت تے کمپرومائز نہیں کردے۔ توں کیہو جہی عورت ہے؟ میں آزاد ہو کے بھی آزاد نہیں ہاں۔ میں گر گیا سارے معاشرے دی اکھی دے سامنے۔ توں مینوں گرا چھڈیا۔ میں ہن جیواں تے بھاویں مر جاواں۔ ہر بندے دی لڑائی ہوندی ہے یا عزت دی تے یا زمین دی۔ او میریاں لڑائیاں کیہڑیاں رہ گئیاں؟ توں اپنی عزت لٹا کے تے مینوں رہا کیتا۔ اچھا، بھابی توں اج میں تے سٹی ہے، میں تھانے وگ نہ منگیا۔ گل مک نہ گئی، تیرا اے سارا کجھ کرنا ضروری آ؟ توں احمد شیر دی عزت دا خیال ہی نہیں کیتا۔ آصف، میری گل سن، مینوں اس ڈرایا دھمکایا بہوں، میں احمد شیر نال انج کر دیساں، اونج کر دیساں۔ میں اوندیاں گلاں وچ آ گئی ہاں اور اس ٹائم مینوں بس احمد شیر نظر آ رہیا، نہ کہ او گلاں۔ اج اسی اتھے رات وگے ہم دس، او ساڈے نال اے بندے اکھاں نہیں پٹن دتیاں۔ جو ہونا ہی او ہو گیا۔ تے احمد شیر تاں آ گیا نا۔ معافی دے چھڈ، معافی دے چھڈ۔ احمد شیر۔ میں ہن ایتھے نہ رہنا تے نہ میں ایتھے رہن دے قابل رہیا۔ میں صرف تیرے نال رہن واسطے سارا کجھ کیتا ہے۔ تے تیری زندگی دی خیر ہووے ہمیشہ، میری عمر وی تینوں لگ جاوے۔ میں تیرے نال پیار کردی ہاں موں، میں تیری بیوی ہاں موں، تے میں اگر ایہہ سارا کجھ کیتا تے کس واسطے کیتا ہے؟ تیرے واسطے کیتا ہے۔ ساری زندگی اے زخم نوں مٹ سکدا نادیہ۔ معاف کر۔ توں مینوں مار دے، میری جان لے لا، پر ایہو جہیاں گلاں نہ کر۔ احمد شیر، او جانے، انہاں اپنی غلطی دا احساس ہو، تیری جان واسطے یار کیتا ہے۔ احمد شیر، معاف کر دے میرا پتر۔ اج توں بعد او کوئی غلطی ہو گئی ہے۔ میرے کولوں ایسی ویسی غلطی نہیں ہوندی۔ تے دوآ وی ایہہ میری غلطی نہیں، ایہہ تاں میری مجبوری بن گئی ہے۔ میں تینوں وی تاں کسے طریقے نال باہر لے کے کسے حد تک اپنی عزت دا سودا نہیں کرنا چاہیدا عورت نوں۔ تے رہ گئی گل معاف کرن دی، میں تینوں معاف کر دتا ہے، لیکن ہن ایتھے اسی رہن دے قابل کوئی نہیں رہ گئے۔ اتنا دور جا کے رساں گے جتھے نہ اے سردار ہوسی تے نہ ایتھوں دے بندے ہوسن۔ مسئلہ نہیں، احمد شیر، تاں میں ارینج کر دینا تے تسی چلے جاؤ۔ توں اپنے ہی کم توں توبہ کر لا کر۔ اسی کیوں کسے دی منتاں کرنیاں؟ کیوں اپنی عزتاں نیلام؟ ہن میں اس کم دے قابل رہ گیا۔ ہن میں اپنے دینہہ گندا پیا کہ کدوں موت دا بلاوا آوے تے میں مر جاواں۔ ہاں تے ہن میں جیندے جی مر گیا نادیہ، مر گیا۔ اللہ نہ کرے۔ اسی اج ہی ایتھوں سامان چا کے نا تے کسے اس دنیا چ وگ جاندے آں۔ اس گل نوں ویکھ لا، تیری اک غلطی پچھے تینوں سمجھائیندا وی ہاں کہ کم چھڈ دے۔ غلط اگر او کم توں نہ کریا اج اے تیری عزت اتھے کسے دے سامنے جا کے لیلام کوئی نہ ہونی۔ واقعی آصف، اے نوبت میں اپنی بیوی تے خود ہی لے کے آیا۔ ایتھے او دوشی کوئی نہیں۔ سارے جرم دی سزا مینوں ملنی چاہیدی آ، جو کہ اے سزا بھگتی کھلوتی ہے۔ میں تے بری ہو گیا نا، لیکن اے ساری زندگی قید ہو کے رہ گئی ہے اس حیوان دی، او سردار جیہڑا بنیا ہویا۔ نادیہ، چپ کر، بس کر۔